سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم پہلا جلسہ کوہ صفا پہاڑ تے کیتا۔ ساریاں نوں کٹھیاں کر کے، جیہدے وچ ابو لہب وی سی، ابو جہل وی سی، سارے کٹھے سن تے آکھیا بھئی جے میں کہواں پہاڑ دے دوجے پاسے اک فوج اے، تہاڈے تے حملہ کرنے واسطے تیار اے، تے کہ من لو گے؟ اوہناں آکھیا، من لاں گے۔ آکھیا، فیر اللہ دا پیغام لے کے آیا میں، پیغمبر اللہ دا، تے اس اللہ دی پوجا کرو، ایہہ بت پرستیاں چھڈ دیو۔ تے ابو جہل ہوری، ابو لہب ہوری جیہڑے نیں، اوہناں مذاق کیتا۔ اوہناں آکھیا بھئی اساں تے آکھیا کوئی موج میلہ ہووے دا تے کوئی نواں خدا پیا دسدا اے۔ کجھ دیہاڑے گزرے تے سرکار پئے رستے وچوں جاندے سن تے ابو جہل نال لے کے نا اپنے ساتھیاں نوں، تے اج جیوں بندے نوں کوئی چھیڑ چھاڑ کری دی، انج راہ چ ڈک کے تے آکھیا، وئی جے توں اپنا نبی ہونے دا دعویٰ کرنا اے تے اللہ نوں آکھ، ایہہ ٹبے نیں جیہڑے ریت دے تے آہ پہاڑ تے دور کتے اڈا چھڈے، ساڈے موئے جوا دے، عرب دے وچ دریا چلا دے تے اسیں سچا نبی من لاں گے۔ اس ویلے گل بات تے عربی وچ سی، دائم صاحب نے پنجابی دے وچ لکھیا اے، تے اوہ سنو، تہاڈے اگے پیش کرنا۔ تے چھیڑ چھاڑ کارن مشرک ایہہ ہوئے گردے، تے جے نبی تے کجھ وہا دے توں ٹبے ریت دے، جبل پہاڑ پتھر اپنے وطن تھی دور اڈا دے توں۔ تے جے کر رب سچا تیری او گل منے، تے اندر عرب دریا چلا دے توں، اسیں من لیساں سچا نبی سارے، تے ساڈے موئے ہوئے فیر جوا دے توں۔ تے چشمے وین وچ مکے دے مار لہراں، او مار اتھلاں وچ باغ لگا دے توں۔ کی منیے کی اے قول تیرے، کوئی اپنا مال چمکا دے توں۔ تے ساڈے وانگ تیرے سارے چج چالے، او صورت اپنی ہور بدلا دے توں۔ اک دس کوئی کرامات اپنی، او نہیں تے بتاں نوں سیس نوا دے توں۔ تے ساڈے حق کوئی بددعا کر کے، او توڑے ساڈا ای کجھ گوا دے توں۔ ایویں دس عذاب خراب دائم، ساڈی موج نہ مول ونجا دے توں۔ جس ویلے اوہناں آکھیا نا بھئی کوئی ساڈے حق وچ بددعا کر کے تے ساڈا ای کوئی گوا چھڈ، تے سرکار نے آکھیا، تے سوہنا سوہنیاں لباں چوں بول آکھے، او میں تے رب دا حکم سنان آیا۔ مردہ دلاں نوں زندگی دین کارن، او نسخہ حق دا گھن قرآن آیا، تے آپ پیغمبر پیغام پہنچاونا اے۔ او نائیں معجزے کھیل وہان آیا، ٹبے ریت پہاڑ مخلوق ربی، تے نہیں مار کے پھوک اڈان آیا۔ تھے دلاں ٹٹیاں نوں حکم جوڑنے دا، او مردے قبراں تھی نہیں اٹھان آیا۔ میں کوئی رب دا نہیں شریک ثانی، میں تے رب دا دین مناؤن آیا۔ تے چشمہ لازوال چلاونا اے، او نائیں کوڑے دریا چلان آیا۔ بس جیویں بنایا بنان والے، او رہساں تیویں، نہیں شکل بدلان آیا۔ تے منگاں دشمناں لئی دعا میں، او نہ بددعا تھی کرن ویران آیا۔ مخلوقات اتے ظلم کرن کارن، او میں نہ بیلیو وچ جہان آیا۔ زمین زری پوشاکیاں نہیں طلب کوئی، تے نہ میں کوٹ محل بنان آیا۔ دائم گودڑی پہن اخلاق والی، تے حق سچ دا کرن اعلان آیا۔ تے اٹھے پہر حضور دا اسد سینے، ابو جہل مردود رذالڑے نوں۔ اک دن بڑے صفا پہاڑ کولے، تے گالی کڈھیاں سو کملی والڑے نوں۔ تے طرح طرح دے بولدا حرف پٹھے، او آئی شرم نہ ککھ منہ کالڑے نوں۔ طعنے مہنے ہزار ہزار دتے، تے سندر عرب دے روپ اجالڑے نوں۔ تے دتا پرت نہ کوئی جواب حضرت، تے پیتا صبر تے شکر اے پیالڑے نوں۔ ہنجوں وہندیاں درِ یتیم نوری، تے رنج پہنچیا لال متوالڑے نوں۔ حضرت حمزہ میر دی گولڑی نے، او اکھیں ویکھیا ظلم دے چالڑے نوں۔ حضرت حمزہ میر دی گولڑی نے، اے اکھیں ویکھیا ظلم دے چالڑے نوں۔ دائم عیش کار تھی کریں حمزہ، او کھول دسیا کل احوالڑے نوں۔ جس ویلے حضرت حمزہ شکار تھی گھر آئے تے حضرت حمزہ بڑا پیار کردے سن اجے ایمان نہیں سی لیاندا، کلمہ نہیں سی پڑھیا، اونج بہت پیار کردے سن۔ تے گولی نے ساری گل بات دسی۔ اوہنے آکھیا بھئی اج تہاڈے بھتیجے نوں ابو جہل نے مندا بولیا، گالھیں کڈھیاں نیں، دھمکیاں دتیاں نیں، تراہیا۔ تے دائم صاحب اوتھے لکھدے نیں، اج پیارے بھتیجڑے آپ دے نوں، تے ابو جہل موذی او مندا بولیا اے، بے شرم بے دھڑک مردود ایسا، تے ٹبر ہاشمی اوس سب رولیا اے۔ تے دیوے زیب زبان نہ کوئی دساں، تے گند مند جیہڑا اوس او تولیا اے، دے دے دھمکیاں کڈھدا رہیا گالھیں، تے خبرے لگڑا کوئی پرچولیا اے۔ تے اگوں او نیواں اچی شان والے، او دفتر صبر تے شکر دا پھولیا اے۔ دائم ظلم تھی کمبدی دھرت ڈٹھی، تے نال عرش وی رب دا ڈولیا اے۔ آکھیا ظلم تھی کمبدی دھرت ڈٹھی، نالے رب دا عرش وی ڈولیا اے۔ تے حضرت حمزہ نوں جوش آیا۔ خون ہاشمی جوش ابال مارے، تے حمزہ پکڑ ہتھیار روان ہویا۔ جچر تیک بھتیجے دا نہ لواں بدلہ، تے مینوں کھاونا چت جہان ہویا۔ آکھیا میں جچر بھتیجے دا بدلہ نہ لواں، میرا جیونا کوئی نہیں۔ اوسے ویلے ہتھیار لے کے پتہ کیتا کتھے ابو جہل۔ ابو جہل مکے دے وچ کرسی ڈاہ کے بیٹھے آ سی۔ تے جچر تیک بھتیجے دا نہ لواں بدلہ، اے میرا جیونا چت جہان ہویا۔ کعبے وچ ابو جہل بیٹھا، تے غالب اوس تے گج جوان ہویا۔ تے سر تے مار کمان سر کھول دتا، او دھرتی ڈگ ماجول حیران ہویا۔ او گالھیں اوس نوں ظالما کڈھیاں نی، تے جیہدا سب تھی اچڑا شان ہویا۔ تے ساواں ہو کے آکھاں ول میرے، جے توں ایں ایڈا پریشان ہویا، مینوں پتہ جرار بہادراں دا، او وڈا تد نوں اک دا مان ہویا۔ تے آکھیا کرسیں یاد وت جے کجھ کوئی اونوں، تے ابو جہل سن بند زبان ہویا۔ حمزہ آیا حضور دا حال پچھن، تے کہ توں کیوں ایڈا پریشان ہویا؟ حمزہ نے آ کے سرکار نوں پیار دتا، دلاسا دتا تے آکھیا، میریا پیاریا، توں کیوں ایڈا پریشان ہویا؟ میں تیرا بدلہ لیا جا کے، ابو جہل دا میں سر کھول دتا اے۔ تے ویکھ چاچے نوں رنے سرکار چھم چھم، تے ڈاڈھا درد کلیجڑے آن ہویا۔ تے تسی چاچا جی کرو شکار جم جم، تے ساڈا غماں دے وچ مکان ہویا۔ حمزہ کہیا بھرا دی جان جانی، تے تیتھوں جانیاں میں قربان ہویا۔ تے تیرا لیا بدلہ ابو جہل تھی میں، او تیرا لیا بدلہ ابو جہل تھی میں، تے نبی کہیا اے الٹ نقصان ہویا۔ او چاچے کہیا سر دشمن دا پاڑیا اے، راضی اجے نائیں میری جان ہویا۔ تے نبی کہیا میں انج نہ کدے راضی، او راضی تاں جے توں اے مسلمان ہویا۔ کرنا اک میں سجناں دشمناں نوں، تے مینوں رب دا اے فرمان ہویا۔ تے یارو سنگیاں نوں کدوں بھل جاندا، تے جیہڑا دشمناں تے او مہربان ہویا۔ چاچے کہیا لے سوہنیا جان حاضر، تے کلمہ واچ کے اہل ایمان ہویا۔ تے چاچے کہیا لے سوہنیا جان حاضر، تے کلمہ واچ کے اہل ایمان ہویا۔ دائم لا الہ الا اللہ محمد رسول اللہ، او نعرہ مار کے وچ میدان ہویا۔